السلام علیکم۔ پنجاب سپیشل ویکھن والیاں نوں خوش آمدید۔ تہاڈے واسطے اج سپیشل پرسن لبھ کے لیائے آں۔ دیسی ماحول دے وچ بہہ کے اج تہانوں ہیر وارث شاہ سناواں گے۔ ساڈے نال فیمس ہستی، مشہور بندہ، تہانوں پتہ مستریاں دے ناں بڑے مشہور نیں۔ مستریاں نے تہانوں کافی قصے سنائے نیں، کافی کہانیاں سنائیاں نیں۔ ایہہ وی اسیں اک مستری لبھیا اے، مستری عبدالستار۔ ایہہ اج سانوں ہیر سناون گے تے مزے آ جان گے۔ ساڈے نال نال رہیا جے، ساڈے چینل نوں سبسکرائب وی کر لو تے کمنٹ کر کے تسیں دسنا وی تہانوں آہ کیسا ماحول لگیا اے تے مستری صاحب دی ہیر وارث شاہ کیسی لگی۔ ہاں جی مستری صاحب، چلو جی سٹارٹ کر دیو۔ اسیں تہانوں جی تھوڑے جیہے فقرے سنائے نیں اگے وی تے ہور وی سناون لگے آں۔ ایہہ گل چلدیاں چلدیاں آ گئی ایہہ کلام رانجھا باہیر۔ ہاں جی۔ جتھے اک دوجے نوں اوہ مہنے ہینے وی دیندے نیں تے آہندے نیں وی پتہ تاں مینوں اگے وی ہیگا سی توں مینوں چھڈ جانا۔ اچھا، ہیر تے رانجھے دے جدوں آپس چ تکرار ہوندی۔ تکرار ہوندی تے اوس لے فیر رانجھا کی آہندا ہیر نوں؟ ہاں جی۔ کر کے قول زبان جے ہاریو ای، تے تار عشق دی دلوں نہ ہو توڑ ہیرے، پہلوں نال پیار دے ٹھگیو ای، تے ہن کیتو ای مکھ مروڑ ہیرے۔ واہ، کیا بات۔ جھاک دے کے باغ بہشت والی، تے سانوں چلی ایں کلریں او چھوڑ ہیرے، کریے ساتھ تے پار وتار دئیے، تے باہواں وچ نہ سٹیے بوہڑ ہیرے۔ واہ، کیا بات۔ اک معرفت دا بول اے۔ ہاں۔ پیڑ ویلنے وچ کماد وانگوں، تے میرا چلی ایں رسا ہاں نچوڑ ہیرے، آپ پری بن کے اڈن ہار ہوئی ایں، تے سانوں عشق دا جن چموڑ ہیرے۔ واہ۔ او جا کے مانسے پلنگاں وچھیاں نوں، تے ساڈے رلن نوں کنڈڑے ہو روڑ ہیرے، پہلاں نال محبتاں گلیں لایا، تے ہن کیتو ای مکھ مروڑ ہیرے۔ بوہے عشق دریا دے سدا کھلے، تے نہیں عاشقاں نوں کدی ہو موڑ ہیرے، وارث شاہ تیرے ساڈے حشر میلے، تے انت روحاں تے قالباں جوڑ ہیرے۔ ویکھو اگلے عاشقاں دی کتھوں کتھوں لے تے کتھوں تک گل سی وی جے دنیا تے چھڈ گیو تے اگلے جہان تاں اپنے میلے ای نا۔ ٹھیک اے۔ اگلے جہان تاں ملاں دے نا۔ توڑ تک آساں رکھیاں۔ توڑ تک آساں رکھیاں سی۔ وارث شاہ تیرے ساڈے حشر میلے۔ ہاں جی۔ انت روحاں تے قالباں جوڑ ہیرے۔ جوڑ۔ وی جے ایتھے نہ توں ایتھے مکھ مروڑ گئیوں، گئیوں چلیوں۔ ہاں جی۔ تے دیہاڑے محشر دے تاں ملیں دی۔ ہاں۔ ایڈے ایڈے لمے دائیے تے ایڈا ایڈا پندھ۔ اگوں فیر کی آکھیا؟ ہیر کی آہندی اے؟ او میاں رانجھیا عمر دے پئے جھیڑے، تے دکھ درد میرا کس او ونڈنا ای، کھیڑے نال نہیں ہوونا جوڑ میرا، تے کر کے طلب تے جھاڑنا چھنڈنا ای۔ پنج پیر تیرے میرے وچ ضامن، تے جنہاں بنھ کے سیدڑا او پھنڈنا ای، وارث شاہ فقیر دا پکڑ پلا۔ تے جس ٹٹیا نوں فیر گنڈھنا ای۔ ایتھے ہن فقیر دی گل آ گئی۔ ایتھے ہن تہانوں میں شعر سنانا کہ اک جگہ تے اوہ لکھدا ہے کہ وارث شاہ او سدائی جیوندے نیں، تے جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ اگے چلدا چلدا فیر رانجھے نے دیدار دے واسطے جیہڑا ہے نا صلاح کیتی بھئی ہن کیویں نہ کیویں نا ہیر دا پچھا وی کرنا ہے تے اوہنوں لبھنا وی ہے، تے ہور تاں کوئی واہ نہیں رہ گئی، تے ہن جیہڑا ہے نا فقیر ہون دی آس رکھ لئیے۔ فقیر ہو کے تے اوہنوں فقیر ہو تے جیہڑا ہے نا مگر جاندا ہے تے اجے صلاح کردا ہے۔ تے صلاح کردا ہے تے کی آہندا ہے؟ رانجھے دا ناں رانجھا وی سی تے ماپے تیدو وی اوہنوں آہندے سی۔ دو ناں سی رانجھے دے، دو ناواں وچ ہی پکاریا جاندا سی۔ تے جس لے فیر اوہناں تیدو نے کی آکھیا؟ تیدو ہور دلیل وچ غور کیتی، دلیل آہندے نیں دل نوں۔ ہا تیدو ہور دلیل وچ غور کیتی، تے اساں پہنچنا اے منزل ہو دور یارو، سر تے بھار فراق دی ندی تارو۔ تے کیویں لنگھیے پہلڑے پور یارو۔ ایہہ ندی کیہڑی اے؟ ایہہ ندی پل صراط والی۔ ایتھے تاں ندی آکھیا گیا نا۔ او سر تے بھار فراق دی ندی تارو، تے کیویں لنگھیے پہلڑے پور یارو۔ او خانِ فقر دے عشق دی چال چنگی، تے چلو ایس دکان ضرور یارو، ٹنڈ ٹکڑیاں دی ذرا رلکا لینی، تے باجھوں معاملے باجھ فتور یارو۔ ٹنڈ ایڈی وی نہیں سوکھی ہیگی، جڈی سوکھی لوکی آہندے نیں نا۔ صبح شام ویلے وانگ عادیاں دے، تے حاضر بولنا ہو حضور یارو، نال فکر دے چلھ نہ تا بہنی۔ چلھ جاندے جے؟ چلھ آہندے نیں چلھے نوں۔ نال فکر دے چلھ نہ تا بہنی، تے نہیں چلکنا بھٹھ او تندور یارو، سدھے کے بانسراں نے کوک سونا۔ فیر اٹھ کے بیٹھنا پور یارو۔ وارث شاہ دا بولنا بھیت اندر، دانشمند نوں غور ضرور یارو۔ کیوں جی، آندی پئی سمجھ؟ ہاں جی، بالکل۔ ہیں؟ بال نال۔ ہاں۔ ایہہ آدھنی اے، ایہہ نہیں بھئی ہن توں لے تے ہی لگے آندے نیں، پہلے لے توں ہی لگے آندے نیں۔ جیہڑی سید وارث شاہ لکھ گیا اے، اوہدے وچ جیہڑا اے نا، اگے کی آہندا اے؟ ٹلے اپڑ گیا، دلیل کر تے ٹلے جاندا اے تے جا تے فیر بال ناتھ جیہڑا، اوہ بال ناتھ نوں رانجھا کی آہندا اے؟ ٹلے جا کے رانجھے نے ہتھ جوڑے، سانوں اپنا کرو فقیر سائیں۔ تیرے درس دیدار دے ویکھنے نوں، تے آیا دیس پردیس میں چیر سائیں۔ او صدق دھار کے نال یقین آیا، تے اسیں چیلڑے تے تسیں ہو پیر سائیں۔ بادشاہ سچا رب عالماں دا، تے تسیں اوس دے ہے نا وزیر سائیں۔ اوہ ایویں بھئی شوق میں وی ہیر دا بڑا رکھدا ساں۔ تے آہ کئیاں دنیا نوں سنیدا اے نا، اوہ جیہڑے نویں نویں جیہڑا اے نا پڑھدے نیں تے نویں نویں اٹھے بھئی میں وی ہیر پڑھ لینا، میں وی ہیر پڑھ لینا۔ مقصد اس چیز دا، میں اوہناں نوں ایتھے آواز سن تے وی اوہناں نوں میں ایہہ گل آہنا بھئی آہ فلانی جگہ توں آہ فلانا فقرہ غلط پڑھ گیا۔ اگے کی آہندا اے؟ ہاں، بنا مرشداں راہ نہ ہتھ آون، تے دُدھاں باجھ نہ رجھدی کھیر سائیں۔ یاد حق دی صبر تسلیم نیچا، تے تساں جگ دے نال کی سیر سائیں۔ ہو میرا ماں تے باپ نہ بھین بھائی، تے چاچا تایا تے ساک وزیر سائیں۔ دنیا وچ ہاں بہت اداس پھردا، تے دلوں پیروں ساڈیوں لا زنجیر سائیں۔ اے ہن چھڈ تینوں دس جاں کتھے۔ ہاں جی۔ کیہنوں آہندا اے؟ رب نوں۔ رب نوں آہندا اے، ہن آپاں جو غیر نوں منیے۔ کی آہندا اوتھے؟ نقشہ مرشد دا اے، لیکن ایہہ وی آہندا رب نوں اے۔ ہن چھڈ تینوں دس جاں کتھے، تے نظر آونا اے ذرا ہو پیر سائیں۔ تساں جگت نوایا ہیٹھ آسن، تے وارث شاہ دی بخش تقصیر سائیں۔